دنیا دی محبت نہ ہوئے تے مڑتے بندہ اپنی عزت وال جڑا میلی اکھ ویکھنا ہوندی اکھ کڈ لیندا ہے کہ نہیں کڈدا. میں موٹی جی مثال چ دینا. مثلا مسلمان دی دھی بہن واسطے حکم ہے جدو مر جاوے کفن دے 5 کپڑے دئی دینے. کنے 2 چادراں ہوندیاں نے، ایک قمیص ہوندا ہے، ایک دامنی ہوندی ہے، پھر سر تے دوپٹہ ہوندا ہے. کنے کپڑے ہو گئے 5 مسلمان دی دھی بہن واسطے. لیکن ایمان نال دسیا جے اج جیوندی دے کنے کپڑے نے. میں پاک پتن شریف پاک پتن دے ضلع تقریر کردا سا پیا. جٹ جے بندے بیٹھے سن، میں کہ کیوں بیلی ہو اج کل جیوندی دے کنے نے؟ ایک وچ جٹ بولیا آندا 1.5 کپڑا رہ گیا مولوی جی. ایمان نال دسو صحیح آنا پیا کہ غلط آنا پیا؟ میں تانوں پہلو آکھیا گل صحیح ہوے تے سر ماریا جے، نہیں تے سر ماریا جے نہیں. قربان جاواں توجہ فرما اللہ دیا بندیاں، اے اج 1.5 کپڑا رہ گیا ہے. مڑ میں چ آکھیا میں کہ جد جیوندی جو 5 کپڑیاں چ نہیں رانتی تے ڈیڈے چائی پھردی، مڑ جد مر جاوے اینو ضرور لکاونا ہے. کی خیال مری نو مڑ 1.5 کپڑے سٹیے گے. مینوں ایک آندا مولوی جی عورت مر جاوے غیر بندہ منہ ویکھ سکدا؟ میں کہ نا مری دا نہیں ویکھ سکدا، جیوندی دا ویکھ سکدا. یہ ساری عقل کہ ماری. اکبر الہبادی فرماؤں ہے نا، بے پردہ کل جو آئی نظر چند بیبیاں، اکبر زمین میں غیرت ملی سے گڑ گیا. آندا میں ویکھیا نا بڑیاں جاندیاں سن مسلمان دیاں بے پردہ منہ کھول کے، ہن تے منہ تو بھی بڑا کچھ کھلیا ہوندا ہے نا، اس ویلے منہ کھول کے جاندیاں سن پیاں تے میں تے آکھے غیرت ملی ہے سی غیرت مند بندہ. وہ آندا میں تے ویکھ کے زمین وچ گڈ گیا، میں مر تاں گئے اوے ساڈی دھی بہن پہ جاندی. میرے ورگے بغیرت ہون تے او تے مڑ اڈیاں چک چک کے ویکھدے نے بھی کیڑی اچھی دیا وہ ہور دی ویکھدا ہے پیچھے ہوندی نو ہور ویکھ دیو. ہاں یہ اصول ہے. میرے کملی والے فرماؤندے نے تساں پاک دامن رہو، تہاڈیاں گھر دیاں وی پاک دامن رہن گیاں. مصطفیٰ دا فرمان ہے افو تعف نساءکم، تساں پاک دامن رہو، تہاڈیاں عورتاں پاک دامن رہن گیاں. تساں اپنے والدین نال نیک سلوک کرو، تہاڈی اولاد تہاڈے نال نیک سلوک کرے گی. ذرا آکھیا سبحان اللہ. باہر صورت میں پیا کرنا اللہ دیا بندیا، دنیا دی محبت ساریاں برائیاں دی جڑ دے، آخرت دی محبت ساریاں اچھائیاں دی جڑ. جس جگہ تے دنیا دی پیار تے محبت دی تعلیم دیتی جاوی نا، سمجھ لوی وہ ساری برائیاں دا مرکز ہونا ہے. اور جس خانقاہ درویش دے کول آخرت دی محبت سکھائی جائے، سمجھ لوی ہر نیکی اتوں ہی لبنی، ہر خیر اتوں لبنی ہے. ادب بھی اتوں لبنا ہی، ادب خدا دا اتوں لبنا ہی، مستفا دا اتوں لبنا ہی، صحابہ دا اتوں لبنا ہی، ولیاں دا اتوں لبنا ہی، ماں پیو دا اتوں لبنا ہی، وڈے چھوٹے دا اتوں لبنا ہی. ہاں جی جناب والا سارے آداب بھی اتوں لبن گے، اخلاق بھی اتوں لبن گے، انسانیت اتوں لبے گی، ہمدردی اتوں لبے گی، ساریا چنگیاں صفتاں اسی در تو لبن گیاں جس در تو آخرت دی محبت لبے گی. مقتل کی طرف اب چلتے ہیں، اے موت تیرے لب چوم کے ہم مقتل کی طرف، شوق نال کہہ دے مقتل کی طرف اب چلتے ہیں، اے موت تیرے لب چوم کے ہم مقتل کی طرف اب چلتے ہیں، اے موت تیرے لب چوم کے ہم لے جام شہادت پیتے ہیں، ساقی کی ادا پہ جھوم کے ہم لے جام شہادت پیتے ہیں، ساقی کی ادا پہ جھوم کے. واری ہوندی ہے سرکار ہوندے استقبال آندے نے کچھ بھی نہیں کیتا تے اساں جو مکالا ساری زندگی میں لیا ہوندا ہے نے بخشے بخشو ہے جنت ساڈی پکی، جے جہنم جانا تے مولوی کیا بات. اگے مولوی جی جنت ساڈے تساں جہنم جانا تے تساں جانا ہے کہ تساں جان دے جاؤ، اساں تے مڑ جائے لو، اساں کدے جانا جہنم. میں کہ واہ جی یہ تے ہن پتہ لگا بھی جنت جان دا طریقہ ہے. جہل رہو، کی رہو جاہل رہو تے جو مرضی آندا جے کر گزرو، جن مکالے مل سکدے ہو ملو تے مل کے سیدھا جنت جاؤ. میں کہ واہ جی واہ، یہ تے مینوں تے یہو جہا 1.25 لاکھ نبیاں وچوں کوئی نبی نہیں پیا دسدا جڑا انج آکھے بھی جہل رہو تے جنت ملے گی. تے ہن کوئی نواں نبی کھڑو جڑا آکھے لو بھی بیلی ہو جو مرضی آندا جے کرو تے سیدھی جنت جے.
نہ 1.25 لاکھ نبی ایک ہی تعلیم دیندے نے. اللہ فرماندا وما ارسلنا من رسول الا ليطاع باذن اللہ. مزہ نہیں آیا؟ گونج پہ جائے سبحان اللہ. اللہ فرماؤں ہے میں جن بھی نبی رسول بھیجے نے انہوں دا مقصد صرف یہ سی تاکہ اللہ دے اذن دے مطابق انہوں دی گل منی جاوے، انہوں دے حکم منیا جاوے، انہوں دے پیچھے چلیا جاوے. رب آندا میں تے رسول بھیجے اس واسطے نے، میرا تو مقصد ہی ہوئی ہے. یہ تسا اور مقصد اپنی طرفوں گلی کھڑے ہوو گے کہ میں رسول بھیجے نے سیدھا تسا مکالا ملو تے رسول تانوں جنت لے جان گے. یہ تہاڈا مقصد ہے. اللہ دا میں رسول بھیجے اس واسطے نے جویں آکھن اونج چلو گے تے جنت تہاڈی ہوے گی. بیلیا تینوں اے روزہ جڑا اثر رکھنے ہیں نا تے رکھاں گے، اس دے شرائط بڑے نے، شرائط بڑے نے. ہر حکم شرعی دے شرطاں تے آداب نبی پاک دی شریعت نے واضح کر دیتے ہیں. لیکن سانو سمجھ نہ ہوئے تو مڑ ہور گل ہے. اے سرکار دا روزہ مبارک دی حکمت تے ہوئی ہے تزکیہ نفس. گناہاں تو بھوک دی وجہ نال بندہ دا نفس کمزور ہوئے تے پھر بندہ گناہاں تو بچے. تے اس دے اندر ہور بھی حکمتاں شے نے کہ جے تو رمضان دے مہینے وچ ایک ٹائم دی نہیں کھانا ہے تے گزارا کر لینا ہے نا تے مڑ انج چا کریا کر کھا امیرا یہ ہوئی گزارا ہی سمجھ لے تے سال پورا وچوں بچا کے تے اللہ دے غریب بندیاں نو دیا کر. مہینہ گزارا ہو جاندا ہے تے باقی سال نہیں ہو سکنا. گل سمجھنا ذرا. ہن اے دے واسطے شرطاں کی نے؟ موٹی جی شرط ہے. عام روزہ تسی اسی سمجھنے ٹھڈ بھکھا ہوئے، کھانے پینے تے صحبت تو 3 چیزاں تو بچیے تے کی ہویا؟ روزہ 3 چیزاں تو بچنا. یہ دے واسطے شرطاں اگوں اے نے کہ حرام کم شریعت دے بے حیائی غیبت گلا انہاں ساریاں تو بچے تے پھر روزہ ہے جس دا اجر ہووے کہ آنا اجزی بہی. رب فرماؤندا ہے میں بدلہ دیاں گا، خود فرشتیاں نو نہیں آکھنا تساں دیو، میں خود جزا دیاں گا اس بندے نو جیڑا بندہ روزہ میں وانگو رکھدا ہے پر بے حیائی دے سکرین بھی ویکھدا ہے تے جناب دگڑ بگڑ بھی کری آندا ہے، رگڑ پگڑ بھی کری آندا ہے، چھٹی آندا ہے، جو آندا ہے پیا کھائی پی آندا ہے تے نہیں ویکھدا غریب دا مال تے نہیں ویکھدا حلال تے نہیں ویندا حرام. ایہو جا بندہ جیڑا نبی پاک سرکار دی شریعت دے حرام کیتے کماں تو نہیں بچدا، حضور خود فرماوندے نے اس بندے نو بھوک پیاس تو سوا کچھ نہیں لبدا، قیامت نو اجر رب دی بارگاہ وچوں اینو نہیں ملنا. میرے سامنے میں حدیثاں پڑھاں تے وقت لگ جاوے گا. بیہقی شعب الایمان پئی ہے، حدیث دی کتاب ہے، مشکات شریف دیکھ لے، بخاری شریف دیکھ لے، سیاستہ دیکھ لے. سونے محبوب صلی اللہ تعالی علیہ وسلم سرکار شام دا ٹائم ہویا، 2 بیبیاں روزہ رکھیا سی تے انی بھوک پیاس انہاں نو لگی تے وٹ پیاں کھان. حضور دی بارگاہ وچ بندہ بھیجیا، حضور سانو اجازت دیو روزے افطار دا ٹائم ہو گیا. آپ نے فرمایا انہاں رکھ. انہاں نے روزہ کدوں ہے؟ انہاں نے روزہ کدوں ہے؟ حضور انہاں تے رکھیا ہے. فرمایا حلال تے رکھیا سی، حرام تے کھولیا ہے. حضور کیویں؟ فرمایا آپس وچ بیٹھ گئیاں نے تے جو گلے سن او کیتی لگی آئیاں نے، نہیں فلانی انج نہیں فلانی بڑی نام را دیا، فلانی بڑی انج دی اونتری آ اون دے گلے گوانڈڑیاں آنڈڑیاں دے کر کر کے نا تے فرمایا انہاں اپنے بہناں دے کھادے نے گوشت. حضور گوشت کھا لے نے؟ فرمایا ہاں. انہاں نو جا کے آکھو گا الٹی کرن. الٹی کیتی تے کالا گوشت اینا نکل آیا منہ وچ دوواں دے. فرمایا ہے گوشت کھادا نے اپنی بہناں نے. بیلیا یہ روزے دیاں شرطاں نے کہ حرام تو بچ، بھوک پیاس تے جڑا حلال گل سمجھنا، حلال تو بچ کے تے روزہ بنیا کھڑا ہے. روٹی کی ہے؟ حلال ہے کہ حرام ہے؟ پانی یہ ساریاں چیزاں حلال. حلال تے چھڈی کھڑا ہے تے حرام نہیں پیا چھڈنا. حیرت آتی ہے سانو بھی رب وحدہ لا شریک دے ایک حکم دے پیچھے انہیں آخر روزہ رکھو، بھائی روزہ رکھو. روزہ رکھیا حلال دتا چھڈ مولا دے آکھے دے
وہی رب پہ آندا حرام چھڈ دے، وہ نہیں بچڑ دے. تو روزہ کیسا عجیب ہے. یا اے حکم کیویں منی کھڑے ہیں؟ یہو جہ روزے والے بندے نو قیامت نو روزے نہ رکھن دے اوتے پھڑیا تے نہیں جانا، لیکن ثواب نہیں لبی. ثواب اسے بندے نو، اجر اسے بندے نو، جنت اسے بندے نو، جزا اسے بندے نو جیڑا بندہ نبی پاک سرکار دے دسے ہوئے حکماں تے چلے تے حرام کماں تو بچے. اے نہ بھی ادھر روزہ رکھی کھڑا ہے تے سویرے سویرے حمام وچ وڑ جاوے. کی ہے جی آ کے ذرا کروڑ کے منی تاکہ صفائی ہو جائے. یہ صفائی تیرے ایمان دی تے منہ دی صفائی نہیں. صدقے جاواں اس منہ دی صفائی تو جڑی حضور دی سنت نعوذ باللہ صاف پئی ہوندی ہے تے اے سمجھی کھڑا ایسا صفائی پئی ہوندی ہے جی. ایمان دی صفائی بے لیا صفائی ہے سی تے حضرت صدیق اکبر دے منہ مبارک دے سی اور صفائی ہے. صفائی ہے. ہاں میں تے آنا وہ منہ کوڑے کرکٹ نالوں بھی پیڑا ہے جڑا اے سمجھے میں داڑھی مونڈ کے صفائی پہ کرنا. جو لوگ صبح روزہ رکھتے ہیں روزہ کھولنے کے بعد پھر فلمیں ڈرامے اور گانے وغیرہ سنتے اور گاتے ہیں ان کے بارے میں کیا حکم ہے وہی تے دسن ڈیا بھی بھوکے مرن ڈے نے. ویکھے نا تیرے سامنے جو حدیث پاک سرکار دی ایک نہیں میں کئی سنا سکنا وا لیکن صرف ایک ہی حضور دی سرکار دی حدیث پاک سنا دینا. میرے کملی والے سرکار نے فرمایا اذا لم يدع الصائم قول الزور والعمل به والجهل فليس لله حاجة في ان يدع طعامه وشرابه. فرمایا جدوں روزے دار بندہ جھوٹی گل نہ چھڈے، جھوٹ تے عمل نہ چھڈے، جہالت نہ چھڈے، فرمایا اس دے روزے دی اللہ نو کوئی لوڑ نہیں. دوسری حدیث فرمایا رب قائم حظو من القیام السحر ورب صائم حظو من الصيام الجوع والعطش. فرمایا کئی رات نو کھڑے ہو کے عبادت کرنے والے ایسے ہوندے نے جنہاں نو سوائے جناب جاگن تو کچھ نہیں لبدا، اور کئی روزے دار ایسے ہوندے نے جنہاں نو روزے تو سوائے بھوک پیاس تو کچھ نہیں لبدا. ہاں جی وہی بندے نے جڑے جناب والا چھڈ دے نہیں برائی. ہاں جی رب سونے دے جناب حرام کیتے کماں نو ویکھی جاندے نے پے کری جاندے نے پے. ہو جائے بندے خدا دی قسم کر گیا نا جناب رات نو جاگن تے رب دی بارگاہ وچ ستے ہی ہوندے نے، جاگے نہیں ہوندے. اور میرے نبی دی شریعت تے عمل کرن والا خدا دی قسم رات نو سو ہی جاوے مولا او دی مڑ وی عبادت لکھدا رہندا ہے. کیونکہ ایک جاگن پر جاگ نہ جانن اوتے جاگ دے آئی ستے جڑی میں سمجھاؤنا پیا انہوں سمجھ آئے گی جنہوں قبر یاد جنہوں قبر دا کوٹھا یاد ہے نا ساریا جیلوں تو سخت جیل ہوئی ایمان کسی جیل تو نہ ڈر اس جیل تو ڈر جنہوں کوئی موری مولا نہیں رکھا. کیوں بھائی چھڈ دیا بیلی رج گئے جی
بیلی آدھے نے چھڈ دو تھی آدھے بولو ہے جڑے اگے بیٹھے جی ہاتھ کھڑے کرو اچھا انہوں نے سمجھا بھی جڑے اگے بیٹھے جی اچھا اچھا اگے یعنی تنگ ہوئے بیٹھے جی جڑے اچھا اچھا لنگر ٹھنڈا ہو رہا ہے ہاں ٹھیک ہے دو تر دن رہ گئے روزے رکھن نو ٹھڈ پار لو پھر اگے بھوکا رہنا ہاں ہنے پار لو خدا کرے ساڈی دوزخ بھری جاوے آخو آمین بڑا بڑا دوزخ ہے نا مراد ہاں یہ جدا بھر گیا نا اوندا بیڑا تر گیا یہ بھر جاندا ہے صرف اینی دے واسطے چاہیے حضور فرماؤندے نے مومن ایک آندر کھانت وچ پڑتا ہے تو کافر ستے پڑتا ہے ستے آندرا پڑتا ہے جی جیڑا بندہ اس نبی پاک سرکار جنوں اپنے قبر دی فکر پی جاوے اوندا پر جاندا ایمان نال ہاں نہیں پڑتا ہے دوزخ تے صرف اس دا نہیں پڑتا جنوں صرف یہ ہوئی دنیا یاد ہے کافراں وانگوں اونوں کوئی پتہ نہیں مار کے بھی جانا ہے نا مراد نو بے کی بننا ہے اوتھے حساب کتاب ہونا ہے عذاب ہونا ہے کہ نہیں ہونا ہاں جی اکھے جیوندے کی جان یارا راز مویاں اے تایو جانے جو مردہ خرچ لونی دئی گھر دا ایک بھی چھوڑا اے ماں پیو بھائیا اتے دوجا عذاب قبر دا حیاتی مردہ